26 ذوالحج شریف میں اس ماہ مکرم میں حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ زخمی کیتا گیا تے محرم الحرام دی پہلی یکم محرم الحرام نو حضرت عمر فاروق دی بھی شہادت دا دہاڑا اس حضرت عمر فاروق رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لو کان بعد نبی لکان عمر بن الخطاب فرمایا میرے بعد جو کوئی نبی آندا تے میرا عمر نبی بن گیا سنو عمر دی شان رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے دو وزیر زمین تے نے تے دو آسمان آسمان دے وزیراں دی باری آئی تے فرمایا آسمان تے میرے وزیر جبرائیل تے میکائیل نے تے زمین تے میرے وزیر حضرت عمر فاروق تے ابو بکر صدیق نے تے وزیر اتھے بنائی دے نے جتھے بادشاہی ہوگی میرے نبی نے دسے آسمانہ دا بادشاہ بھی محمد ہے تے زمین دا بادشاہ بھی محمد ہے جدو آئی نا آسمان والے وزیراں دی باری پڑھا قرآن اور اچھا بولو آج بلال تیرا امتحان ہے بھائی اللہ نے رجا فرمایا من کان عدوا للہ و ملائکتہ و رسلہ و جبریل و میکائیل فرمایا اللہ نے فرمایا جڑا اللہ تے رسولاں دا دشمن ہے جڑا فرشتیاں دا دشمن ہے جڑا جبریل دا دشمن ہے جڑا میکائیل دا دشمن ہے اللہ نے رجا فرمایا او اللہ دا دشمن ہے اللہ تے قرآن نے فرمایا او دوزخی ہے نبی نے فرمایا جبریل میرا وزیر ہے میکائیل میرا وزیر ہے اللہ نے فرمایا جڑا جبریل تے میکائیل دا دشمن ہے او دوزخی ہے پتہ لگیا جڑا نبی دے آسمانہ دے وزیراں دا دشمن ہوے او جنت نہیں جا سکدا تے جڑا زمین دے وزیراں دا دشمن ہے او جنت دی ہوا کیویں لے سکدا اسرائیل تے میکائیل دا دشمن من کان عدوا للہ و ملائکتہ و رسلہ و جبریل و میکائیل فإن اللہ عدو للکافرین اللہ فرماندا ہے رب دے دشمن نے اے رب دے دشمن نے جڑے جبرائیل تے میکائیل دے دشمن نے تے جڑا عمر نال دشمنی کرے او بھی رب دا دشمن ہے اور رسول دا دشمن ہے اے او حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جنہوں اس ویلے اسلام لے آمد تے دین اسلام دی اللہ کریم نے ہدایت عطا فرمائی جدو اجے چند لوگ مسلمان ہوئے تے عمر فاروق نے تلوار کو ڈر کے کفار مکہ روک نہیں سکتے تے عمر فاروق نے ایمان لے آمد تو بعد اللہ کریم نے مسلمانوں نے طاقت عطا کی تھی کہ کعبے دے بیڑے چ جا کے عبادت کر دیں تبلیغ ہن سارے عام گلیاں چ شروع ہو گئی کیوں کافراں دا ڈر نہیں ڈرے سوٹے والا عمر ہن ساڈے نال اے او عمر فاروق رضی اللہ تعالی عنہ مولا علی المرتضی شیر خدا جدو میرا نبی آکھے اے اسد اللہ اللہ دا شیر ہے او علی فرما رہے نے لوگوں جدو عمر غصے وچ ہوے پھر ڈریا کرو کیونکہ جدو عمر غصے وچ ہوے ادو رب بھی غصے وچ ہوندا جدو عمر جلال وچ ہوے ادو رب بھی جلال وچ ہوندا او عمر فاروق نے جنوں میرے نبی سینے لا کے فرمایا دنیا والیو میرے عمر نو ویکھ لو میرے عمر دی زبان تے میرا رب بولدا او جدو بولدا میں تانوں ایک دو مثال پیش کراں کہ او دی زبان تے کیویں رب ایک دن کعبے دا طواف نبی کریم دے نال کر دل جدو میں مقام ابراہیم کو گزر دینا تے حضرت عمر فاروق مقام ابراہیم پتھر ول بڑے غور نال ویکھدے نے پھر طواف کردے جدو مقام ابراہیم کو لاندے نے تے بڑے غور نال ویکھدے نے پھر طواف کردے نے مقام ابراہیم کو لاندے نے تے پھر بڑے غور نال ویکھدے طواف کر کے تے نبی کریم فرماتے نے عمر خیر ہے بڑے غور نال پہ ویکھنا آپ عرض کردے نے یا رسول اللہ میرا دل کردا سل پتھر دے تے تیرے دادا ابراہیم دے قدماں دے نشان یا رسول اللہ کی عظمت بڑی ہے کہ کعبے دا گوانڈی کعبے دے بیڑے چ پتھر نسب کدے کملی والے اس پتھر دی جگہ دو نفل پڑے جانا تے کیسا لطف آ جائے ادھر عمر دے لباں بھی الفاظ نکلے اللہ نے نازل کر دیا پروردگار نے فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی مقام ابراہیم نے مصلی بنا لے تھے دو نفل پڑھیا کرو اگلی گل ایک
ایک دن حضرت عمر فاروق لیٹے اس دور دے اندر غلام دروازہ بھی نہیں کھڑکان دے انجی اپنے مالکہ دے بیڑے آگا غلام اندر آیا تے آپ نو خیال آیا تے آپ عرض کر دیں رب الہ کے لکھا کریں یا اللہ کریں یہ بھی حکم دینا کہ غلام یا کوئی بھی کسی دے گھر بغیر اجازت دے نہ آوے ادھر عمر اپنے بیڑے پہ بولتا رب نے قرآن محمد دے بیڑے فرما لا تدخلوا بیوتکم لا تدخلوا نہ داخل ہو کسی دے گھر وچ بغیر اجازت تو اس دن تو بعد پابندی لگ گئی آ جڑا دروازے تے لکھ دینا بغیر اجازت اندر آنا اے عمر فاروق دا قول جے اے عمر دی وجہ تجھے ایک دن حضرت عمر فاروق نے عرض کی تھی بندہ بے کے گل لگے کنا سونا ہے اللہ نے قرآن نازل کر دیتا فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم حضرت عمر فاروق دے لبا چوں نکل گیا فتبارک اللہ احسن الخالقین اللہ قرآن چ فرمایا فتبارک اللہ احسن الخالقین اگلی گل سنو عمر دی زبان تے رب بولدا ہے اس حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ تے ایک بندہ آیا جھگڑ پہ مسلمان تے ایک منافق مقدمہ حضور دی بارگاہ چ گیا حضور علیہ السلام نے اس مسلمان دے حق وچ فیصلہ دے باہر نکلے تے جڑا منافق سی کلمہ نبی دا ظاہری طور تے پڑھ دے مگر ہے دلو منافق عبداللہ بن عبی دا بیلی منافقاں دے سردار کہنے لگا میں نبی دا فیصلہ نہیں قبول چل فیصلہ عمر فاروق کو کروا کے آئی اے منافق تے مسلمان عمر فاروق دے بوے آئے نا تے آپ نے پوچھا کدھر آئے ہو فیصلہ کرانا ہے فرمایا گل کی انہاں گل سنائی تے مسلمان کہنے لگا حضور فیصلہ کرن تو پہلے گل سن لو حضور دی بارگاہ پہلے ہو کے آئے تے سرکار نے فیصلہ میرے حق وچ کیتا کہ اے منافق کہندا ہے کہ فیصلہ عمر کو کروا کے آئی اور میرے حق وچ ہو جائے حضرت عمر بڑے پیار نہ فرما لگے تھے بیٹھو تے میں ہوں ہی آ کے فیصلہ کرنا اندر جا کے تلوار لے کے آیا تلوار مار کے اس منافق دی گردن اڑا دیتی فرمایا جڑا محمد دا فیصلہ نہ منے او دا فیصلہ عمر آپ فیصلہ کر دے بھائی عمر نے انہا کہ اللہ قرآن نازل کر دیتا ویخ رب نے قانونی بنا دیتا پڑھا قرآن دیکھو سبحان اللہ اللہ نے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک اللہ فرمایا کملی والے آؤ منو تیرے رب دی قسم ہے پہمیں کلمہ تیرا پردائے ہوئے سونے ایمان دا دعویٰ بھی کرے پر تیرا رب دی قسم ہے جیڑا تینوں حاکم نہیں من داؤ میں انہوں مومن نہیں حاکم نہ من واہ عمر تیری عظمت صدقے او دی زبان تے رب بول دا مولا علی شیر خدا فرما دے قرآن دیاں بڑیاں آیتاں میں جاننا جڑیاں عمر دی وجہ تو نازل ہوئیاں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہوئی تھا انہاں ایک دن عرض کی تھی کملی والوں جب بیبیاں پردہ کرن تے گل چنگی نہیں اللہ نے آیت اتار دیتی یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن کملی والے کہہ دیا اپنی بیویاں تے بیٹیاں تے مومنہ دی عورتوں کہ چادر دا ایک کونا اپنے چہرے تے لا لیا کرو نقاب کریا کرو اپنے پردے کر لو چہرے قول عمر فاروق دا میں او دی کی بات عرض کر رہا ہوں جی دی زبان تے رب بولے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جدہ جنت وچ محل ویکھ کے نا معراج دی رات تے میرے نبی فرماتے ہیں میں محل چ جاواں لگا تے میں پوچھیا محل کدا عرض کیتی تے حضور عمر دا معراج تو واپس آ کے میرے آقا فرمایا محل چ ٹر چلیا سا پر عمر تیرے کول شرم آ گئی کہ گھر میرے عمر دا عمر فاروق دی نکل چیخ گئیاں تے لوگ کہنے لگے کملی والے ہن تو عمر کول شرم کرے گا
ساریاں سرداریاں تے تیری وجہ تو نے محبوبہ سارا کچھ تے تیری وجہ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھن تو پہلے مکے دے میدان وچ 10 میل مکے تو دور ایک آبادی چ اونٹ چار دے رہے نے جدو خلیفہ بن گئے اس میدان وچ گزرے اپنے آپ نو فرمان لگے عمر یاد کرے او ویلا ایتھے اونٹ چار دا رہے ہیں کدے لیٹ جاندا سیں اپا ماردا سی تے رو کے کہن لگے وا مدینے والیا اونٹ چارن والے نو انج دا بنا دتی اج زمین تے میں حاکم تے میرے تے بس رب حاکم 2,56,000 مربع میل دا کلا مالک 2,56,000 مربع میل دا کلا مالک عمر فاروق ایک دن منبر تے چڑھ کے فرمان لگے لوگوں میں او عمر بلکہ اپنے آپ کو کہنے لگے عمر یادیو ویلا بکریاں چاردا ہوندا سی اونٹ چاردا ہوندا سی اونٹ گواچ جاندا سی تے اپنے کولوں ماراں کھاندا رہیا بڑی دیر اس طرح دی گلاں کر کے منبر تو تے صحابہ کیتی حضور جی خیر تے ہے نا تے آپ فرماندے نے ایویں اندر تکبر اٹھیا سی میں عمر فاروق تے میں آکھے دا علاج میں ہونے کر لواں دا علاج میں ہونے کر لواں اپنے آپ نو اپنی اوقات یاد کرا رہے کہ تو تے بکریاں تے اونٹ چارن والا تے رسول عربی دا کرم کہ سونے نے تے ایڈا بڑا شہنشاہ بادشاہ بنا دیتا نوجوانوں اے عمر فاروق رضی اللہ تعالی رسول اللہ دا یار میں اود کی شان بیان کراں حضرت رسول عربی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرا عمر میری امت دا محدث ہے ان محدث دے علماء نے دو معنی فرمائے محدث کو ہوندا جڑا حدیث بیان کرے تے محدث او ہوندا جے تے اللہ الہام کرے نبیاں تے وحی نازل ہوندی ہے نا تے ولیاں نو الہام کیتا جاندا اس بات تو نہیں جو سمجھ نہیں آنی میں مولا علی زندگی دا بڑا مشہور واقعہ کہ سنا چکے ہیں ضمن نقل کر رہے ہیں کہ مولا علی المرتضی شیر خدا فرماتے ہیں کہ دن حضور دے وصال دے بعد خواب وچ ویکھیا کہ سرکار مسجد نبی دے منبر تے بیٹھے نے تے فجر دی اذان ہو رہی خواب دیکھ رہے ہیں تے آپ فرماتے ہیں میں وضو کر کے جدوں مسجد نبی وچ خواب وچ نماز پڑھن گیا تے نماز حضور دے پیچھے پڑھی تے کھجوراں دا ٹکرا آ گیا سرکار دو عالم نے کھجوراں دے ٹکرے تے دعا کر کے مینوں فرمایا علی کھجوراں وانڈ مولا علی فرماتے ہیں میں کتاب در کتاب صحابہ نو کھجوراں دا ٹکرا لے کے پھردا ایک ایک کھجور سارے لے لے ٹکرا حضور دے سامنے رکھیا نبی کریم نے کھجور پکڑ کے مینوں دے کے فرمان لگے لے علی اپنا حصہ کھا لے مولا علی فرمان لگے میں کھا رہا خواب وچ کھجور تے میری اکھ کھل گئی ادھر فجر دی اذان پئی جی میں خواب وچ وضو کیتا او جاگ دے وضو کیتا جی میں خواب وچ مسجد نبی ول ٹریا اونج میں جاگ دے بیٹھیا خواب وچ مصلی تے حضرت حضور نو بیٹھا ویکھیا تے جاگ دے مصلی تے عمر بیٹھا حضرت عمر دی خلافت دا دور سی فرماندے نے خواب وچ نبی پیچھے نماز پڑھی تے جاگ دے عمر پیچھے پڑھی ایمانداری نہ دس عمر تے علی دے یارانے نہیں دشمنیاں سن تے دشمن پیچھے نمازاں پڑھی تے جے پڑھ لئیے تے ہوندی نہیں پر علی المرتضی فرماتے ہیں میں عمر پیچھے نماز پڑھی علی دے دشمن دس مولا علی دی نمازاں بارے تیرا کی خیال ہوئی کہ نہ ہوئی حضرت مولا علی فرماتے ہیں میں عمر پیچھے نماز پڑھ کے جدوں بیٹھے تے اونجی مائی وڈیری کھجوراں دا ٹکرا لے عمر نے سامنے کھجوراں دا ٹکرا رکھ کے دعا کیتی تے مینوں فرماتے ہیں علی کھجوراں وانڈ مولا علی فرماتے ہیں میں کھجوراں دا ٹکرا لے کے کتار در کتار ایک کھجور سارے صحابہ اٹھا رہے میں کھجوراں دا ٹکرا لے کے عمر دے سامنے رکھیا عمر نے ایک کھجور لے کے فرمایا لے علی اپنا حصہ کھا لے مولا علی فرماتے ہیں میں کھجور کھا رہا ہوں مینوں رات والی کھجور دا مزہ آیا دل چ خیال آیا عمر کا دے ایک کھجور اور دے حضرت عمر فرماتے ہیں علی کی سوچ رہے ہیں عرض کرتے ہیں لاجپالا سوچ رہے ہیں ایک کھجور کا دے اور دے عمر فرماتے ہیں علی یہ راتی نبی دو دیندا میں بھی دو ہی دینی مایا علی جو تو ستیاں پہ ویکھدا سا میں جاگدا پیا ویکھدا حضور اے ہویا کیویں وحی تے نبیاں تے نازل ہوندیاں تے تانوں کیویں خبر ہوئی آپ نے فرمایا سنیا نہیں نبی نے فرمایا عمر میری قوم دا محدث ہے میری امت دا محدث ہے فرمایا نبیاں تے وحی نازل ہوندی ہے ولیاں تے الہام نازل اللہ مینوں الہام فرما دیندا ہے جدوں پڑھیا نا کلمہ 39 صحابہ کلمہ پڑھ چکے سن
حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرما دے رہے 39 لوگا کلمہ اس تو پہلے پڑھیا سی، 40 میں حضرت عمر فاروق سن۔ جدو آپ نے کلمہ پڑھیا نا تے اللہ نے قرآن دی آیت نازل فرمائی، پڑھی ہو آیت بھی بھائی، تھوڑا اچھا بولو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ پروردگار نے فرمایا اے کملی والے تیرے واسطے تیرا اللہ ہی کافی ہے، نالے او مومنین جڑے تیری اتباع کر دین، یعنی عمر فاروق تیرے واسطے کافی ہے۔ نوجوانوں جب عمر فاروق نے کلمہ پڑھیا جبریل تے فرشتے میرے نبی نو مبارکہ دینے آئے، حضرت عمر فاروق نے کلمہ پڑھ لیا۔ نوجوانوں پھر اوہی عمر ہے جتے بارے میرے نبی نے فرمایا میرے عمر نو بے اخلاق ایدی زبان چ میرا رب بول دا۔ ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نبی پاک دے نال کعبہ شریف بیت اللہ شریف آئے تھے، مقام ابراہیم نظر پئی نا تے ویکھیا کوئی اوتھے کھلو کے نفل پہ پڑھ دا، کوئی اوتھے کھلو کے کوئی ادھر کھلو کے پہ پڑھ دا تے حضرت عمر دے فاروق دے لباں چوں گل نکل گئی، کہنے لگے کملی والیا کاش کدے مقام ابراہیم نو مقام مصلی بنا دیتا جائے نا، لوگ ایتھے کھلو کے نفل پڑھیا کرن۔ ادھر عمر دے لباں چوں نکلیا، ادھر قرآن دی آیت آ گئی، یعنی دی زبان تے حق بولدا ہے نا۔ عمر فاروق نے آکھیا کدے مقام ابراہیم مصلی بن جائے، اللہ کریم نے قرآن دی آیت نازل فرما دی تھی۔ اللہ فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی۔ آیت آگئی مقام ابراہیم نو مصلی بنا لو۔ ان جیڑا بھی طواف کرے او جا کے مقام ابراہیم دیکھو 2 نفل پڑھے، کیوں؟ ساڑھے یار نمبر نو پسند آ گیا نا، تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے۔ میں نے حافظ عمران صاحب آج پھر کھانے چکا کہ جی میں پھر لنگر لے کے آیا، انہاں تو انہوں عادت پا دینی ہے، میں نے لگ دا ہے انشاءاللہ اللہ کرے سرکار دو عالم دا صدقہ لنگر لگے رہن بھائی تے جدہ کھائیے او دا گائیے۔ جدی امی دسیا نا کہ تو پلے ساری زندگی مصطفیٰ دے لنگر دے، او بولے سبحان اللہ۔ ایک دن نبی پاک دی بارگاہ حضرت عمر فاروق بیٹھے، اجے پردے دی آیت نہیں آئی، عورتاں پردہ نہیں شر کر دیا کیونکہ پردے دا حکم نہیں سی آیا۔ تے ایک دن عمر فاروق عرض کر دینے یا رسول اللہ تو ہاڑے کل اپنے بھی مرد ہوندے نے بیگانے بھی ہوندے نے، تے کدے عورتاں نو پردے دا حکم دے دیو نا، واہ عمر تیری غیرت تو صدقے جاواں، او دی زبان تے حق بولدا ہے نا۔ آپ کہندے نے یا رسول اللہ کدے پردہ عورتاں نو حکم آ جائے نا عورتاں پردہ کریا کرن کیونکہ اپنے بھی مرد ہوندے نے تے بیگانے بھی ہوندے نے ملن واسطے۔ اللہ نے اسی ویلے قرآن دی آیت نازل فرما دی، پڑھی ہو بھی آیت آکھو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمائی یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اللہ فرمایا اے کملی والے اپنی عورتوں کہہ دیو، اپنی بیٹیاں کہہ دیو، ایمان والے عورتوں فرما دیو اپنے چہرے تے کپڑا رکھ لیا کرو، قیامت تک جڑی با حیا بی بی پردہ کرے گی انہوں عمر دا احسان مننا پوے گا۔ سبحان اللہ۔ ایک دن گل ٹری تے حضرت عمر فاروق کہندے نے رب انج کڈا احسن الخالقین ہے، اللہ نے آیت نازل کر دی تھی، او دے لباں چوں حق بولدا نا، کہندے نے رب بڑا ہی احسن الخالقین ہے۔ اللہ قرآن دی آیت نازل فرما دی تھی فتبارک اللہ احسن الخالقین۔ ایک یہودی نا حضرت عمر فاروق نے گلی چ ملیا، گرما گرمی ہو گئی مدینے دی گلی چ، تے یہودی کہندا آ جڑا تواڈے نبی تے فرشتہ آوندا نا وہی لے کے جبریل، اے سانوں بڑا بھیڑا لگدا ہے۔ حضرت عمر فاروق فرماندے نے جڑا جبریل دا دشمن ہے نا وہ ساڈا بھی دشمن ہے تے اللہ دا بھی دشمن ہے تے نبی دا بھی دشمن ہے۔ سوکھا پنجابی سیال کوٹی زبان چ آکھاں تے عمر فاروق نے آکھیا ہوے گا جڑا جبریل دا نہیں نا وہ ساڈا ہی نہیں۔ اچھا ادھر عمر فاروق دے لباں چوں الفاظ نکلے، اللہ نے قرآن دی آیت بنا کے نازل فرما دیتے
سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رضا فرمایا من کان عدوا للہ وملائکتہ ورسلہ وجبریل ومیکائیل فإن اللہ عدو للکافرین اللہ نے قرآن دی آیت نازل کر دی تھی اللہ فرمایا جڑا جبریل دا نہیں اور ساڈا نہیں کیونکہ لبا چو عمر دے نکل گیا نا عمر دے لبا چو نکل گیا آیت تائیوں تے او بول دے تے قرآن دی آیت نازل ہو جاتی ایک دو نہیں تقریباً میرا خیال ہے 21 آیات 21 آیات ایسی نے قرآن مجید دے اندر جڑیاں اللہ نے حضرت عمر فاروق دی وجہ تو نازل فرمائیاں شان تے علیحدہ نے نا 21 آیات کا مطلب قرآن دے اندر ایسی نے جڑا اللہ نے حضرت عمر فاروق دی وجہ تو آپ دی موافقت دے اندر جو انہوں نے آکھیا رب نے اوہی قرآن بنا کے نازل کر دیتا ایسا حق بولتا عمر دی زبان تے میرے نبی فرمایا عمر ہوئے جی دی زبان تے حق بولتا ہے حق بولتا ہے نبی دا ایسا عاشق عمر فاروق ایک دن مدینہ دی گلی چ جا رہے جمعہ دا خطبہ دے من خلافت عمر فاروق دا دور ایک دو مربیاں دا چودھری نہیں مان تے جڑا 22.5 لاکھ مربیاں دا کلہ ہی وارث ہو گئے جنہوں حضرت عمر فاروق نہ پیارے ہو بولے سبحان اللہ 22.5 لاکھ مربع میل دا کلہ وارث یار جدے کو 2 مربع آ جاون 3 مربع 5 مربع آ جاون نا وہ غریب نو بندہ ہی نہیں سمجھدا حضرت عمر فاروق 22.5 لاکھ مربع میل دا کلہ وارث مدینے دی گلی چ جا رہے تھے رستے چ مکان آ گیا مکان کدھر میرے نبی دے چاچا حضرت عباس دا مکان ہے گل سن کے توڑے لطف آ جائے گا کلیجے ٹھنڈے ہو جان کے توڑے عمر فاروق عاشق رسول ہے جڑا نبی دا تے ادب کردہ نبی دے یاران دا تے نبی دے گھر والیں دا انہا ادب کر دینے کہ حضرت عباس کدے کدے نبی پاک دے چاچا دی آندے ہونے نا تے حضرت عمر فاروق نے سواری دوسر کے تھلے کھلو جانا تے حضرت عباس دی سواری دیا مہاراں پکڑ کے نا کہ نال ٹرنا جتھے تک حضرت عباس جانا ہوں دا سی اتھے تک چھوڑ کے ہونا آپ دے سامنے کدے سواری تے نہیں سر بیٹھ دے پر عمر فاروق جمعہ دا خطبہ دے من واسطے سفید نواں لباس پہنے آ جمعہ پڑھن جا رہے ہیں جمعہ دا ویلا تے حضرت عباس دے گھر دے کولو گزرے حضرت عبداللہ ابن عباس فرما دے کہ ساڑھے گھر 2 مرغے ذبح کیتے چھت تے انہاں دا خون بہان واسطے پانی بہایا پچھو تے او پانی تے خون مل کے مکس ہو کے نا تے پرنالے وچوں گریا ادھر حضرت عمر فاروق پہ گزر دے سن خون والا پانی حضرت عمر فاروق دے کپڑے آتے قدم مبارک بڑا دراز سی نا اپدا بڑے جنے جوان سن حضرت عمر فاروق جدو کپڑے آتے خون والا پانی گریا نا تے آپ نے پرنالا پکڑیا غصے نہ کھڑیا سٹیا واپس کا گھر چلے گئے کپڑے چینج کیتے دوبارہ آکے جمعہ پڑھایا ادھر حضرت عباس میرے نبی دے چاچا آئے دے ویکھیا پرنالا اکھڑے پوچھا کنے اکھاڑے کہن والے دسیا حضرت عمر فاروق دے کپڑیاں تے تو ہاڑی چھت دے اتو خون والا پانی گریا تو انہوں نے جلال چاہ کے نہ تے پرنالا اکھیڑ دیتا ہے نبی پاک دے چاچا دی عباس ٹورے مسجد نبی دے اندر آئے آگے فرمان لگے عمر پرنالا تو یوں کھیڑے آئے فرما جی میں کھیڑے آئے فرما پتہ ہی پرنالا کنے لگایا سی عرض کی تھی میں نے نہیں پتا فرمایا پرنالا کملی والے ہاتھی لگایا کملی والے اپنے ہاتھاں دے نال لگایا سی میں مدینہ سے یہ بہت جگہ بھی ویکھ کے آیا ہوں جتھے پرنالا لگے آندا سی اج بھی بابو سلام چ داخل ہوئی ہے نبی پاک دی بارگاہ چ سلام عرض کرن جائیے کہ دائیں طرف ایک چھوٹا جا سوراخ ہے اس سوراخ دی جگہ پرنالا سی نوجوان عمر فاروق نے جدوں نبی دا نام سنیا حضرت عباس دا دامن پکڑیا پرنالے دی جگہ لے آئے تے نیواں ہو کے کہن لگے ذرا میری کنڈ پہ کھلا کے پرنالا ہتھی لگاؤ دنیا داراں دی گل ہو رہے محمد دی گل ہو کیونکہ عاشق اسی تے کدو نو بھی کدو شریف کہنے ہیں کیونکہ ساڑھے نبی نو پسند ہے نا جدو عشق سینے چوئے نا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ مدینہ طیبہ دے باہر ایک
ککڑ دا درخت کنڈیاں والا ببول دا درخت انہوں پانی دین جاندے نے کسے عصر دی نماز ویلے جاندہ ویکھا تے پوچھیا حضور جب پانی دینا تے مدینے کھجوراں دے درخت نے پھلدار انہوں نے پانی دے لو او کنڈیاں والے درخت نو پانی دینے جاندے ہو تے آپ نے فرمایا اس درخت دی چھان تھلے میں ایک دن ماہی نو لیٹیاں ویکھیا سی میں درخت نو پانی نہیں دینے جاندہ میں یار دیاں یادہ نو پانی دینے جانا انہاں درختاں دیا چھاواں دا بھی ادب کر دے عاشق جتھے ماہی لیٹ جاوے جتھے ماہی آرام کر جاوے گرامی قدر حضرات ایسا نبی دا عشق تے نبی دے گھر والیاں دا عشق یا نہیں ٹھیک کر ایسا نبی دے گھر والیاں دا بھی عشق حضرت عمر فاروق منبر تے بیٹھ کے نا تے خطبہ پہ ارشاد فرما دے مولا علی بھی سامنے بیٹھے صحابہ بیٹھے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دا بچپن ہے اگلے جمعے تو شروع ہو جانا امام علی مقام دا ذکر بھی میں ضمناً گل نال نال سنا دا نا انہاں دا عشق رسول چکے میرا موضوع ہے حضرت امام حسین آئے بچپن ہے ٹوٹے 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 آکے نا تے منبر دے سامنے کھلو گے تے حضرت عمر فاروق نے اشارہ کر کے فرمان دینے اے نیچے آؤ نا اے میرے نانے دا منبر ہے اپنے نانے دے منبر تے بہو نیچے آؤ حضرت عمر فاروق او یار جی دا نام سن کے کیسر و کسرا نو رات نیند نہیں آدھی اج میں ہن امریکہ سپر پاور ہے نا اس دور چ ایران سپر پاور سی اج میں ہن سابقہ دور چ روس سپر پاور سی نا حضرت عمر فاروق دے دور چ ادو روم دی سلطنت سپر پاور تے روم تے ایران سپر پاور آسن تے عمر دا نام سن کے تے جڑا ایران دا بادشاہ کسرا سی انہوں رات نیند نہیں آدھی چی جڑا روم دا بادشاہ کیسر سی نا انہوں رات نیند دی نہیں آدھی سکون دی عمر دا صرف نام سن کے تے او عمر منبر ختم نبوت تے بیٹھا تے امام حسین دا بچپنے تے انگلی دے اشارے نہ فرمان دے نیچے آؤ نیچے آگے حضرت امام حسین ویکھ کے نا تے فرمان دے چلو بیٹھ جاؤ بیٹھ گئے امام حسین ٹور پہ مولا علی بول کے کہنے لگے کدھرے اے نا عمر فاروق سمجھی کہ میرا پتر ہے تے میں سمجھایا کہ انج کر انہوں ہی پوچھو تے ہونے ہی پوچھو کہ انج کیوں کیتا سو حضرت عمر فاروق منبر تے بیٹھ کے کہندے نے امام حسین حضور ذرا جاندے جاندے دس نہیں جاندے اتاریا کیوں جے تے بٹھایا کیوں جے تے حضرت امام حسین انج مڑ کے فرمان لگے میں بس ویکھن آیا ساں نانے دے سامنے ادب کر دیو کہ بعد وچ بھی کر دیو نانے دے سامنے ادب کر دیو کہ بعد وچ بھی کر دیو اس ویلے حضرت عمر فاروق نے ایک جملہ ارشاد فرمایا اپنا امامہ شریف اتار کے نا تے اپنے سر دے بال پکڑے تے سر دے بال پھڑ کے کہندے نے سونیا آج جڑے ساڈے سراں تے بال اگائے نے تیرے نانے اگائے نے یعنی کہ آج جڑے ساڈے سراں تے دستاراں تے امامے تے تاج سجے نے نا اے تیرے نانے دیاں زلفاں دی خیرات ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ہر نسبت رسول دا ادب کرنے والے تائیوں اعلی حضرت نے فرمایا تیری نسلیں پاک میں ہے بچہ بچہ نور کا ان جن جن یادہ ہاتھ کھڑا کر کے میرے نال پڑے اے عمر فاروق دا ایمان تے اے قیامت تک مومنہ دا ایمان رہے گا کہ تیری نسلیں پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا کہ تو ہے نور تیرا سب گھرانہ نور کا ایک دن نا توجہ ہے بھائی سارے ہمیں تو سا حولا بول دے میرا بھی دل کر دے میں بھی حولا جی بول رہا ہوں میں بولنا تو انہوں لطف آؤں گا تو سی بول دے منو بڑا لطف آدھا ہے جدو مدائن فتح ہویا نا مدائن تے مال تے دولت مدینے آئی بہت تقسیم کر رہے حضرت عمر فاروق حضرت امام حسن 1000 درہم دیتے حضرت امام حسین 1000 دیتے تے اپنے پتر حضرت عبداللہ بن عمر آئے نا تے انہوں نے 500 دیتے
کھڑے ہو گئے پتر تے عرض کر دینے ابو جی جدو میں نبی پاک دے دور چ جہاد کردا سا نا ادھر امام حسین تے حسن دوے چھوٹے چھوٹے بچے مدینے دی گلی چ کھیڑ دے ہوندے سن میں نبی پاک دے دور چ جہاد کردا رہا اے ادو بچے سن تے او میرے تو عمر چ بھی چھوٹے نے تے انہاں نو ہزار تے مینوں 500 باپ نو پتر نے سوال کیتا ہن عشق دی رنگ پھڑک گئی عمر فاروق دی بولی جاؤ سبحان اللہ آپ اپنے پتر نو فرمان لگے حسن حسین دی عریسہ کرنا ہے فرمان لگے دس تیرا ابا حسین دے ابے ورگئے تیرا نانا حسین دے نانے ورگاؤ تیری نانی حسین دی نانی ورگی ہے تیری خالہ حسین دی خالہ ورگی ہے تیرا چاچا حسین دے چاچے ورگئے دس تو حسین ورگئے نالے فرمان لگے او دا نانا تے کملی والا ہے او دی نانی خدیجہ ہے او دا چاچا عقیل ہے او دیاں پھپھیاں بڑی عظمت والیاں او دیاں خالہ نبی دیاں بیٹیاں نے او دی ماں نبی دی شہزادی ہے فرمایا جنت دا شہزادہ ہے دس تو حسین ورگا ہے پتر نے آکھا جی میرا انہاں ورگا کوئی بھی نہیں فرمایا جے تیرا انہاں ورگا ہے ہی کوئی نہیں تینوں حصہ کیویں انہاں ورگا دے صاحب ریاض النظرہ نے لکھیا اے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما حضرت امام حسن یا حسین کٹھے کھیڑ رہے اچھا چودھری دا پتر نہیں مانتے جڑا محمد دا پتر ہوئے ناز دے آؤندہ نہ کہ میں نبی دا پتر ہاں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دے بیٹے نو حضرت امام حسن یا امام حسین رضی اللہ تعالیٰ فرمان لگے جاؤ ساڑھے غلام دے پترہ آسانی تیرے نال کھڑنا عربی لوگ غلامی نو گالی سمجھتے گھر آکے نا تے پتر ابو نو پہ پوچھے دا ابو جی اسی حسین ہو رہا دے کوئی غلام فرمایا کیوں پوچھنا پوچھتا کیوں آکھے امام حسین نے اج میں نے آکھا تو ساڑھے غلام دا پتر ہے حضرت عمر فاروق پتر نو قریب فکر کے فرما دینے ایمیں ہی آکھیا نے ابو جی ایمیں ہی آکھیا نے کاغذ تے قلم لے آکے پتر نو دے کے فرمان لگے جاؤ حسین دی بارگاہ تے عرض کری حضور میرے ابو کہندے نے جو فرمایا جنا وہ لکھ بھی دیو او لکھ دیو پتر آیا نا جدوں حضرت امام حسین نے لکھ دیتا عمر ساڈا غلام جنے ویلے رکا حضرت عمر فاروق دی بارگاہ دے اندر آیا سارا دن لے کے رکا مدینے دیاں گلیاں چ پھر دینے ایک ایک صحابی دا دروازہ کھٹکان دینے صحابی نو کہندے نے تے دستخط کر دیو گل پکی آ جائے جنے ویلے شام ویلے رکا لے کے گھر آئے اپنے پتر نو رکا دے کے فرمایا جدوں میں دنیا تو ٹر جاواں اے رکا میرے کفن تے میرے سینے چ رکھ دیویں پتر نے پوچھیا ابا جی وجہ کی ہے فرمایا اللہ نے لوگاں نو قیامت نو پوچھنا کی لے کے آئے ہو اللہ مینوں بھی پوچھنا عمر کی لے کے آیا ہے عرض کراں گا یا اللہ نہ بڑیاں نمازاں لے کے آیا ہوں نہ بڑے حج روزے زکاتاں لے کے آیا ہوں اللہ پوچھنا عمر کی لے کے آیا ہے کہ رکا بکھا کے آکھاں گا ربا اور کچھ نہیں لے کے آیا ہوں محمد دے دوتریاں کولوں غلامی دی سند لے کے آیا حضرت عمر فاروق دے کول کسے دا غلام آیا تے کہنے لگا میرا آقا میرے تے بڑے ظلم کردا بڑے پیسے لیندا آپ نے فرمایا کتنے انہیں آپ نے بنایا تو تے بڑا کاریگر بندہ ہے انہیں پیسے کمانا ہے تے یہ تیرا مالک تیرے کو اتنے لے لیندا تے پھر کیڑی گل ہے آپ نے انہیں جھڑک کے بھیج دیتا او غلام جڑا سودا نام سی فیروز انہوں لوگ کہتے سن ابو اللؤلؤ انہیں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ ویر اپنے دل چ پال لیا ایک دن آپ دے کول یہ چکیاں بناندا سی چکی آپ نے فرمایا یار ایک چکی منوں بھی بنا دے تو بڑا کاریگر حضرت عمر فاروق وال ویکھ کے بڑے غصے نال کہنے لگے چکی تے تینوں انج دی بنا کے دیواں گا کہ جب چلے گی تے زمین تے بھی یاد واز جاوے گی تے آسماناں تے بھی جاوے حضرت عمر نے اپنے لوگاں تے اپنے بیٹیاں نے فرمایا انہیں مینوں قتل دی دھمکی دتی سمجھ گئے فرمایا نے مینوں قتل دی دھمکی
نوجوانوں 26 ذوالحج شریف حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے نماز فجر پڑھان واسطے تے آپ جدوں نماز پڑھاندے سن ایک ایک قطار وچ پھر کے صفاں سیدھیاں کراندے سن پہلے صفاں سیدھیاں کرا کے پھر مصلی تے آ کے کھلوندے سن آپ جدوں صفاں سیدھیاں کرا رہے تے ابو اللؤلؤ فیروز نامی شخص آپ دے پیچھے کھلو گیا اگ دی پوجا کردا سی مجوسی آپ نے جو ہی اس طرح کر کے فجر کی نماز واسطے تکبیر تحریمہ لی ہاتھ اٹھائے اس ظالم پہلی صاحب جو کھڑا سی نے خنجر دے وار پیدر پہ کیتے آپ دی ناف دے نیچے خنجر لگیا اس تو چند دل پہلے آپ نے خواب دیکھا سی کہ سرخ رنگ دا مرغا آپ کی ناف دے نیچے چنجا پہ مار دا حضرت ابو بکر صدیق تے آپ دا خاندان خوابان دی خبیر دسنے کے بڑا فضیلت رکھدا آپ نے آپ دے گھر پیغام بھیجا حضرت ابو بکر صدیق دے گھر کے میں خواب ویکھے دی تعبیر کی حضرت اسماء رضی اللہ تعالیٰ عنہ نے پیغام بھیجا کہ حضور وصیت کر لو آخری ویلا آ گیا جب ابو اللؤلؤ نے آپ کو خنجر ماریا تے آپ دے ناف دے نیچے لگیا آپ زمین تے ڈگ پئے واہ عمر فاروق تیری عظمت تو صدقے جاواں خنجر پیٹ چاک ہو گیا سارا کچھ پھر چ باہر نکل آیا تے ویکھ عمر فاروق دی محبت ویکھ حضرت عبد الرحمن بن عوف نے فرمایا نے عبد الرحمن جلدی آ مصلی تے کھلو کے نماز پڑھا ویلا پہ جاندا ہے کائنات نے ویکھیا حضرت عبد الرحمن بن عوف مصلی تے نماز پڑھا رہے تھے عمر دی دا پیٹ چاک ہو گیا او دیوار نے ٹیک لگا کے تے فجر دی نماز پڑھا ہے فجر دی نماز پہ ادا کر دینے گھر آپ نے زخمی حالت چلے گئے تے آپ نے سوال کیتا مینوں کنے زخمی کیتا کو مسلمان تے نہیں عرض کیتی نہیں حضور ایک مجوسی تے آپ فرماتے ہیں کہ میں سوچدا ہوندا سا کہ نبی نے فرمایا عمر شہید ہوے گا تے میں تے ہن جنگ کرن بھی نہیں جاندا تے شہید کیویں ہونا سی پرواہ مدینے دے تاجدار تیرے فرمان تو صدقے جاواں تیرے فرمان نے دس دیتا میدان جہاد وچ شہید نہیں ہوئیدا کدے کدے مسلیاں تے بھی شہید ہو جائے اس زکاة دے پیسے تلی تے لے کے پھر دینے تے مدینہ چ کوئی زکاة لین والا نظر نہیں آندا ایسا عمر فاروق نے نظام پیدا کیتا کہ مدینہ چ زکاة لین والا کوئی نہیں لوگ اتنے امیر نے کہ زکاة دین والے سارے نے لین والا کوئی نہیں او عمر فاروق رضی اللہ تعالیٰ نو جنہ دی نوجوانوں یک محرم الحرام شہادت دا دینے جدو آیا نا شہادت دا ویلا قولین دے والی دے صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ نو فرما دینے میں خواب دی اندر بیٹھیا نبی کریم دے قریب حضرت ابو بکر صدیق بیٹھے نے میرے آقا عمر فاروق نو آباداں پہ مار دینے عمر میرے کو لے آ جاؤ عمر میرے کو لے آ جاؤ آپ فرما دینے میری آنکھ کھلی میں نو خیال آیا لگتا عمر دا آخری بیلا آ گیا نبی کریم عمر فاروق نو پہ بلا دینے نوجوان ادھر حضرت عمر فاروق نے خواب ویکھے آؤ کہ آپ دی ناف دے نیچے ایک مرغ نے چنج ماری ہے آپ نے حضرت ابو بکر صدیق دے گھر پیغام بھیجے آؤ کیونکہ صدیق اکبر دا گھرانہ خواباں دی تعبیر دا بڑا ماہر ہے آپ نے پیغام بھیجیا کہ میں خواب دیکھے آئے ایک مرغ نے میری ناف دے نیچے چنج ماری ہے حضرت صدیق اکبر دے گھروں پیغام آیا لج پالا جڑی وصیت کرنی ہے کر لو لگ دیا آخری بیلا قریب آ گیا ہے نوجوان حضرت عمر فاروق دیا آخری بیلا قریب آیا ساری زندگی دعا ماں کر دے رہے اللہم ارزقنی شہادتا فی سبیلکا فرما دینا واجعل موتی فی بلد رسولک عرض کر دے سن یا اللہ مینو شہادت موت بھی دیویں نالے موت محمد مدینہ طیبہ جو دیویں ایک دن بیٹی حضرت حفصہ نے عرض کی تھی ابو جی نالے شہادت مانگ دے ہو نالے مدینہ دی موت مانگ دے ہو شہادت کدھر میدان جہاد بچے ہونی ہے نالے شہادت بھی مانگ دے ہو نالے مدینہ دی موت بھی مانگ دے ہو یہ دو چیزاں کٹھیاں کیویں ہون گیاں آپ نے فرمایا جڑے رب نے مینوں مکے تو مدینے پہنچا دیتا ہے اور میرے دوویں کام بھی کر دے گا نوجوان ایک دن مدینہ طیبہ دی گلی چ گزرے ابو اللؤلؤ فیروز اے مجوسی اگ دی پوجا کرنے والا غلام نوجوان مدینے چ چکیاں بنا کے بھیج دے آ کے کہنے لگا عمر فاروق میرا فیصلہ کرے آج فرما کی فیصلہ کہنے لگا میرا مالک میرے کو بڑے پیسے لیندا ہے فرما کنے پیسے لیندا ہے کہنے لگا 2 درہم روزانہ لیندا ہے فرما تو بڑا کاریگر ہے بڑیاں چکیاں بنا کے بیچنا ہے تو روزانہ 2 درہم مالک نو دے سکنا ہے انہیں حضرت عمر فاروق نے آکھیا
کہنے لگا میں تیرا انتظام کر لینا، تو میرا انصاف نہیں کیتا۔ حضرت عمر فاروق مسکرا پے فرمان لگے منو تے غلام بھی دھمکیاں لا لیندے نے۔ نوجوانوں اگلے دن حضرت عمر فاروق نماز پڑھنا واسطے آئے، آپ نے جڑے ویلے تکبیر تحریمہ آکھی، اے ابو اللؤلؤ فیروز مجوسی نے خنجر نو زہر وچ ڈبو کے حضرت عمر فاروق دی ناف دے نیچے مارے آئے، انہیں 6 بار کیتے ہیں۔ حضرت عمر فاروق نماز پڑھنے زخمی ہو کے ڈگ پے، صحابہ نو فرماندے نے نماز پڑھی جاؤ۔ جڑے ویلے نماز پڑھ کے صحابہ نے ابو اللؤلؤ نو پکڑے آؤ، انہیں بڑے صحابہ نو شہید کیتا، بڑے نو زخمی کر دیتا۔ انہیں جدو ویکھیا میں گرفتار ہو جانا ہے، اپنے آپ نو خنجر مار کے انہیں خودکشی کر لئی۔ حضرت عمر فاروق نو گھر لے کے آئے، پیٹ دے اندر بڑے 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 زخمی ہو گئے۔ نوجوانوں جڑے ویلے طبیب بلایا گیا، انہیں دودھ پلایا، دودھ آپ دے زخمات وچوں باہر نکل گیا۔ طبیب نے آکھیا کوئی علاج نہیں، موت دا ویلا قریب آ گیا ہے، انج کرو جڑیاں وصیت کرنیاں کر لو۔ نوجوانوں یہ آخری ویلا قریب آیا، اپنے بیٹے عبداللہ بن عباس نو بلایا، اپنے بیٹے عبداللہ بن عمر نو بلایا، ادھروں عبداللہ بن عباس نو بلایا، فرمایا جلدی جاؤ جا کے ام المومنین اما عائشہ نو عرض کرے آج او جڑی نبی دے گنبد خضرا دے نیچے ایک قبر دی جگہ بچ گئی ہے، اما جی جے اجازت دیں اوتھے عمر دی قبر نبی دے پہلو چ بن جائے۔ جڑے ویلے عبداللہ بن عباس آئے، ویکھیا اما عائشہ بیڑے چ بیٹھ کے پیاں روندیاں نے، عرض کیتی اما جی عمر فاروق فرماندے نے میری آخری تمنا ہے میں اپنے یار دے پہلو چ دفن ہو جاواں۔ اما عائشہ نے فرمایا جگہ تے میں اپنے واسطے رکھی سی، پر میں اپنے تے عمر نو ترجیح دینی آ۔ عمر فاروق نو نبی دے گنبد خضرا دے سائے دے نیچے دفن کیتا جائے، نبی دے پہلو چ دفن کیتا جائے۔ نوجوانوں جڑے ویلے آخری ویلا آیا، آپ نے پوچھا مینوں قتل کنے کیتا ہے؟ کوئی او تے نہیں جنہیں نبی دا کلمہ پڑھے آئے ہوئے؟ عرض کیتی نہیں لجپالا ایک آگ دی پوجا کرنے والے نے تو انہوں شہید کیتا ہے۔ آپ نے فرمایا لوگوں پھر میں کامیاب ہو گیا، او ساری زندگی جڑیاں دعاواں کیتیاں، یا اللہ موت بھی شہادت ہی دینی ہو، نبی دے مدینے دی موت دینی آئی، اللہ نے او وعدے بھی پورے کر لے، دعاواں بھی قبول ہو گئی آئی۔ نوجوانوں جڑے ویلے جنازہ اٹھیا کتاباں چ پڑھیا، مدینہ طیبہ دے اندر قیامت صغریٰ دا منظر ہے، لوگ انج رہے ہیں جی میں آج کملی والے دا وصال ہویا، جی میں نبی پاک دے وصال دے دنیا روئی، انج حضرت عمر فاروق دے وصال دے روئی۔ نوجوانوں میں کتاباں چ پڑھیا جنات بھی نبی حضرت عمر فاروق دی شہادت تے روندے رہے۔ جڑے ویلے جنازہ لے کے اما عائشہ دے حجرے دے باہر آئے، دوبارہ اجازت لئی گئی، اما عائشہ نے اجازت دیتی، نبی پاک دے پہلو دے اندر ابو بکر صدیق دفن ہے، ابو بکر دے پہلو دے اندر عمر فاروق دفن ہے۔ میاں محمد بخش دی روح تڑپ گئی، آپ فرماتے نے واہ واہ پاک تناؤ دے جناؤ اے دل بر کول بسیرا جو دیاں بھی او چون اکٹھے اے مویاں بھی ایک ڈیرا۔ میں شکر ہے میں نے مارنے والا کو مسلمان نہیں کہ کافر ہے، انہیں ابو اللؤلؤ نے آپ نو شہید کر دیتا۔ آخری ولایت آپ نے بیٹے حضرت عبداللہ نو بلا کے فرمان لگے جا اما عائشہ صدیقہ دے کول تے جا کے عرض کری کہ حضور دے گنبد خضرا دے اندر چونکہ حجرہ تو ہڈا ایک قبر حضور دی ہے، ایک قبر ابو بکر صدیق دی ہے، ایک قبر دی ہور جگہ ہے، تے جے اجازت دیو تے اوتھے عمر دی قبر نہ بن جائے۔ اما عائشہ نو پیغام ملیا تے رو کے فرما دیا جگہ تے اپنی رکھی سی، اور عمر میرے نالو فضیلت والا ہے، میں وہ جگہ عمر فاروق نو دتی۔ آخری ولایت ملتا نو فرمان لگے ہو سکتا ہے اما عائشہ نے مینوں خلیفہ بکر سمجھ کے اجازت دیتی ہوئے، جدوں میں دنیا تو ٹر جاواں تے ایک بار اجازت پھر لے لیا۔ آؤ جانو جڑ ویلے آپ شہید ہو گئے، عمر دا جنازہ پڑھیا گیا، نبی دے گنبد خضرا دے اندر عمر فاروق نو دفن کیتا گیا۔
14 صدیاں گزر گئیاں نے جنہاں نو میرے نبی نے جفا مار کے سینے دے نال گنبد خضرا چ لٹایا ہے واہ عمر تیری عظمت صدقے جاواں جے حسین دا ایڈریس پوچھیے تے آکھیا جاویں گا کربلا دا میدان ایڈریس کوئی تاتالی ہو جویری دا پتہ تے ایڈریس پوچھے اسی کہاں کہ لاہور چلا جاؤ جڑا سبد گنبد نظر آوے سمجھی تاتا دا ایڈریس کوئی عمر تے ابو بکر دا پتہ پوچھے اشارہ کر کے مدینے والے آکھاں گے جڑا محمد دا پتہ ہے اوہی عمر دا پتہ